بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعد اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات لئی جو کل کائنات دا داتا، مشکل کشا، گنج بخش، رنج بخش، غوث اعظم، دستگیر، علی کل شیء قدیر، اور انگنت لا تعداد بے حد و بے حساب درود و سلام آمینہ دلال کل کائنات دے سردار میرے اور ڈاڈے پیر و مرشد جناب حضرت محمد نبی دا نا آئے گونج پہ جائے پتہ چلے اہل حدیث تا مجمع جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات باغلی۔ توجہ کرنا، رمضان المبارک دا مہینہ آ رہا ہے، ہر بندے دی خواہش تڑپے کہ اللہ راضی ہو جائے، کیونکہ جے اللہ راضی نہیں تے روزیاں دا کوئی فائدہ، اچھی بولو کوئی فائدہ، قیام دا کوئی فائدہ نہیں، سحری افطاری دا کوئی فائدہ نہیں جے رب راضی نہیں۔ تو رب نو راضی کس طرح کرنا ہے، کس طرح رب راضی ہوئے گا؟ میرا اور ڈاڈا دل کردہ ہے کہ اللہ راضی ہوئے، کس طرح ہوئے گا؟ صحیح البخاری دی حدیث پاک، نبی علیہ السلام مسجد نبی دے اندر بیٹھے نے، ایک گروہ آیا آن کے کہنے لگا اے محبوب پیارے کوئی ایسا عمل دس دو کہ اللہ راضی ہو جائے۔ نبی پاک فرمان لگے کہ مسئلہ تے آسان ہے، عام ہے، لیکن میرے پاس آسمان تو وہی نہیں آئی، کیونکہ میرے پیغمبر وَمَا يَنْتِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ، اپنی مرضی نال تے بول دے نہیں۔ پیغمبر علیہ السلام فرمان دے نے میرے پاس وہی نہیں آئی، وہ اپنے پیغمبر علیہ السلام دے کول ہی بیٹھے نے۔ تھوڑی دیر بعد مصطفیٰ نے فرمایا کہ ہنے جبریل آئے سی میرے پاس، تو کہہ رہے سی کہ انہاں لوگاں نو دس دو اگر اللہ نو راضی کرنا چاہندے جے، اللہ نال محبت چاہندے جے، اللہ نال پیار چاہندے جے، رب نال عقیدت چاہندے جے، تے کی آیا پیغام کہ حنفی بن جاؤ یا شافی بن جاؤ، مالکی بن جاؤ، حنبلی بن جاؤ، غیر نبی دے نام تے نسبت کرو، غیر نبی دے نام تے جیو، غیر نبی دے نام تے مرو؟ نہیں، بلکہ کی پیغام آیا؟ فرمایا قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ۔ اڈے ٹلے جے وہ ٹپ تے نچ دے، وہ قوالیاں تے سبحان اللہ آندے نے، وہ کتاب پہ سنت دے پروانے ہو، تسی قرآن سن کے سبحان اللہ نہیں آندے۔ رب تے قرآن تے غور کرنا، قرآن دا کی پیغام ہے؟ فرمایا قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ قُلْ إِن كُنتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔
اللہ نال محبت چاہندے جے اللہ نال پیار چاہندے جے رب نال عقیدت چاہندے جے ایک کوئی طریقہ فتبعونی نبی دی پیروی کر لو نبی ورگے سارے عمال کر لو اپنی نماز مصطفیٰ دی سنت دے مطابق کر لو اپنا اٹھنا تے بینا مصطفیٰ دی سنت دے مطابق کر لو اپنا عقیدہ توحید پیغمبر دی سنت دے مطابق کر لو او ایک حدیث سناما تے اپنی بات ختم کران ابو داؤد دی حدیث نبی علیہ السلام مسجد نبی دے اندر خطبہ ارشاد فرما رہے نے سونا اپنا عقیدہ نبی پاک ورگا کر لا خطبہ ارشاد فرما رہے نے ایک عرابی بدو آیا آن کے کہنے لگا محبوب پیارے بڑی دیر ہو گئی ہے بارش نہیں ہوئی جانور بگڑ دے پے نے کہ بارش ہو جائے اے محبوبہ اللہ کے دعا کرو اللہ رحمت دی بارش بادے نبی علیہ السلام نے جدوں دی بات سنی انج رحمت دے ہاتھ اٹھائے نے جدوں رحمت والا ہاتھ اٹھائے نے نبی علیہ السلام نے اوے ربی بدو بول کے آندا ہے اللہ تو ہن رحمت دی بارش بادے اساں تیرے در تے نبی نو وسیلہ لے آندا ہے اور نبی دے در تے ربا تینو وسیلہ لے آندا وے نبی علیہ السلام نے جدوں دی آواز سنی اون دے کلمات سنے فرمایا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ نبی علیہ السلام کہہ کے آندے نے وے حق ہائے افسوس تیرے تے مخاطب ہوئے ہوندے نال فرمایا وے حق افسوس تیرے تے ما تدری ملا تو پہچان نہیں سکیا تیرا اللہ کون ہے اگر آج بھی کوئی رب دے مقابلے اندر اللہ نو کہے کہ اللہ سونیا تینو مصطفیٰ دا وسیلہ وے تو پیغمبر دے واسطے آکم کر دے میں اتے کھڑا ہو کے کہہ سکنا ما تدری ملا تو پہچان نہیں سکیا تیرا اللہ کون ہے سنو کائنات دے لوگو محبت چاندے جے پیغمبر علیہ السلام دی اللہ نال محبت چاندے جے نبی نال محبت چاندے جے ایمان دے اندر پورے دے پورے داخل ہو جاؤ قل ان کنتم تحبون اللہ واتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم غور کر دے جانا میں بیان کردہ پیا ہاں رب دی توحید دا پیغام ہے جو تیری بستی دے اندر رکھ کے جا رہے ہیں اور اے بات کہنے والوں کہ اہل حدیث اور دوسرے مکتبہ فکر دے اندر کوئی فرق نہیں ہے سب ٹھیک نے سب برابر نے برابر نہیں ہو سکتے جڑا قبر تے اذان کوے اپنی مرضی نل رواری تو پہلے افطاری تو پہلے دعا پڑھے اپنی مرضی نل 12 تراویحاں پڑھے اپنی مرضی نل کل کرے اپنی مرضی نل ساتے کرے اپنی مرضی نل چلیسویں کرے اپنی مرضی نل 11ویں دے اپنی مرضی نل اذان تو پہلے الفاظ پڑھے اپنی مرضی نل اذان تو بعد درجات رفیہ دے الفاظ پڑھے اپنی مرضی نل نماز تو پہلے نیت کرے اپنی مرضی نل ہر عمل دے اندر ہر کام دے اندر اپنی مرضی اختیار کرے کیا تسی انہوں اہل حدیث دے مقابلے اندر کہیں دے کہ فرق نہیں ہے فرق ضرور ہے حق باطل دا فرق ہے زمین آسمان دا فرق ہے سنو کائنات دے لوگوں ہر مکتبہ فکر دا دعویٰ ہے جس طرح پوچھ میں آسان الفاظ دے نال سمجھانا چاہنا کہ جاؤ علماء بریلویاں کو جائیے سوال کیجئے کہ قرآن تو بعد کس کتاب دا درجہ ہے جواب آئے گا صحیح البخاری دا علماء دیوبند تو پوچھئے کہ قرآن تو بعد کس کتاب دا درجہ ہے جواب آئے گا صحیح البخاری دا اہل حدیث کو پوچھئے قرآن تو بعد کس کتاب دا درجہ ہے جواب آئے گا صحیح البخاری دا میں چاہنا کھولیے بخاری کھول لیا جے بخاری اندر عقیدہ حنفیاں دا ہوئے حنفی سچے جے اہل حدیث دا ہوئے اہل حدیث سچے جے بخاری دے اندر رفع الیدین کرن دی حدیث موجود ہوئے 5 حدیثاں موجود ہون اہل حدیث سچے نہ موجود ہوئے تو سچا آمین دی حدیث موجود ہوئے میں سچا نہ موجود ہوئے تو سچا پونل پو ملان دی حدیث موجود ہوئے میں سچا نہ موجود ہوئے تو سچا او فاتحہ پڑھن دی حدیث موجود ہوئے میں سچا نہ ہوئے تو سچا رب اقدس دی قسم ہے
کھولیے صحیح البخاری، ایک ایک عقیدہ اہل حدیث تا رب دے قرآن تے پیغمبر دے فرمان تے قائم ہے. ایک بھی اہل حدیث دے عمل دے اندر بات ایسی نہیں جڑی اسی کسے بزرگ کو پکڑی ہوئے تینوں مننا پئے گا. اہل حدیث دا اٹھنا بھی رب دے قرآن واسطے، بہنا بھی رب دے قرآن واسطے. اور یاد رکھنا جب تک اسی زندہ ہاں رب دی توحید نو پیغمبر دی سنت نو کھول کے بیان کر داں گے. اور دشمنی ہوندی ہے تے ہو جائے، میں جب تک زندہ ہاں رب دی قسم ہے مسلک اہل حدیث کھل کے بیان کراں گا. اللہ کو دعا ہے اللہ عمل کرن دی توفیق عطا فرمائے.